دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن، بھلیکھا ٹی وی۔ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی جو بھلیکھا نہیں پاندا، راہ پاندا اے۔ تے اوسے بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ اقوام متحدہ دی اک رپورٹ اے کہ ایس ویلے دنیا دے وچ 5 کروڑ توں ودھ بانڈڈ لیبر موجود اے تے پاکستان دے وچ ایس ویلے 5 لکھ توں ودھ، نیئر اباؤٹ کوئی 10 لکھ دے قریب بانڈڈ لیبر یا جیہنوں اسی بندھوا مزدور کہنے آں یا چائلڈ لیبر جیہڑی ہے، اوہ پاکستان وچ موجود ہے۔ اوہناں نوں پیشگی دے کے جیویں بندی بنایا جاندا ہے، اوہناں دی پوری فیملیز نوں جیویں ڈکیا جاندا ہے تے زبردستی کم لتا جاندا ہے، اوہ اللہ پناہ دے، اوہ تے انسانیت دے رتبے توں کتے گھٹ جا کے سارا کجھ عمل ہو رہیا ہے۔ سپریم کورٹ آف پاکستان نے پچھلی صدی دی آخری دہائی دے وچ ایہہ اک تاریخی فیصلہ دتا سی کہ آئندہ توں پاکستان دے وچ کوئی بانڈڈ لیبر نہیں ہوئے گی، کوئی چائلڈ لیبر نہیں ہوئے گی۔ کسے وی قسم دے حالات ہون، جیہڑی پیشگی دے کے بچیاں نوں، اوہناں دی فیملیز نوں، مزدوراں نوں ڈک لیندے نیں بھٹھیاں دے اتے، قالیناں دیاں فیکٹریاں دے اتے، کارخانیاں دے وچ یا باقی کماں تے، اس دی مناہی کیتی گئی سی۔ لیکن ایہہ ویکھ لو کہ اج اک، دو، تن، میرے خیال کوئی 30 کو ورھے ہو گئے نیں یا 25 ورھے ہو گئے نیں، ساڈے ہاں بانڈڈ لیبر وی اوویں موجود ہے، کسے بھٹھے تے جا کے ویکھ لو۔ ساڈے ہاں چائلڈ لیبر وی موجود ہے، جا کے ویکھو نا کہ ورکشاپاں دے وچ، کھوکھیاں تے، فیکٹریاں تے، اوتھے چائلڈ لیبر وی موجود ہے۔ جد کہ قانون دے مطابق 14 ورھے دا بچہ ہووے یا بچی ہووے یا اس توں گھٹ ہووے، اس نوں تسی کسے وی ٹریننگ دے پراجیکٹ اتے وی نہیں رکھ سکدے، کجا ایہہ کہ تسی اوہناں کولوں لیبر لوو۔ لیکن چل رہیا ہے، سارا کجھ چل رہیا ہے، کوئی پچھ پرتیت نہیں، کوئی پچھن والا نہیں۔ ہن ایہہ ہے کہ ایہدا حل کی ہے؟ اس جبری مشقت دا حل تہانوں لبھنا پئے گا۔ ایہہ ویکھو کہ جو ایتھے جبری مشقت ہو رہی ہے یا چائلڈ لیبر جاری ہے، اوہدا اگر تسی حساب لاؤ تے اک محتاط اندازے دے مطابق پاکستان وچ 50 توں ودھ شعبے ایسے نیں جتھے جبری مشقت وی چل رہی ہے، چائلڈ لیبر وی چل رہی ہے۔ اور فیر ایہہ ویکھو کہ ایہہ جبری مشقت تے چائلڈ لیبر کرن والے کون نیں؟ تساں پاکستان دا جھنڈا ویکھیا، 14 اگست نوں تاں ویکھیا ہی ہونا، چھتاں چھتاں تے لوک بڑے شوق نال لاندے نیں۔ کسے زمانے چ دیوے بالدے سن چھتاں تے 14 اگست نوں، فیر موم بتیاں بالدے سن۔ فیر جدوں دا سروں دا تیل مہنگا ہویا، دیوے مہنگے ہوئے نیں، موم بتیاں مہنگیاں ہوئیاں، صرف جھنڈا رہ گیا۔ اوہ جھنڈے دے دو رنگ نیں، اک ہے سبز تے اک ہے چٹا۔ چٹا جیہڑا رنگ ہے، اوہ اقلیتاں دی نشانی ہے کہ اسی ایتھے جنیاں وی اقلیت ساڈے پاکستان چ موجود نیں، اسی اوہناں نوں ایکول رائٹس دیاں گے۔ لیکن جے تسی ویکھو کہ جیہڑے جیہڑے شعبے دے وچ جبری مشقت ہو رہی ہے یا چائلڈ لیبر چل رہی ہے، اوتھوں دے لوک کون نیں؟ اوہناں وچ موسٹ آف دیم جیہڑے لوک نیں، اوہ اقلیت نیں، یا اوہ بالمیکی ہندو نیں، یا فیر اوہدے وچ اوہ ڈراویڈین یا دراوڑی، منڈا دراوڑی نسل دے لوک نیں۔ تے اوہ جیہڑا جھنڈے دا اک چٹا رنگ ہے، اقلیت دی تحفظ دا، اقلیت دے پیار دا، اقلیت نوں ایکول رائٹس دین دا، اوہدا تے اوتھے ہی جیہڑا سمجھو کہ خاتمہ ہو جاندا ہے، جدوں تسی اوہ شعبے ویکھو جیہڑے شعبیاں دے وچ ایس ویلے جبری مشقت لئی جا رہی ہے، جیہڑے شعبیاں دے وچ ایس ویلے چائلڈ لیبر لتی جا رہی ہے۔ ہن سیلاب دے وچ جیہڑا حالیہ سیلاب چل رہیا ہے، جے تسی تھوڑا جیہا عینک لا کے غور فرماؤ تے تہانوں لگ پتہ جائے گا کہ اوہدے وچ اکثریت اوہناں لوکاں دی وی ہے جیہڑے اس اقلیت نال تعلق رکھدے نیں۔ یعنی اک پاسے تے اسی ماڑے بندیاں دا تحفظ کرن توں ناکام ہو گئے آں، جیہڑا کہ جھنڈے دے ہرے رنگ وچ آندے نیں۔ تے دوجے پاسے اوہ جیہڑا چٹا رنگ اے جھنڈے دا اقلیت دا، اسیں اوس نوں وی تہس نہس کر رہے آں کہ ساڈے ہاں بھٹھیاں تے جو لوک مزدوریاں کر رہے نیں، فیملیز دی صورت دے وچ اوہناں نوں خریدیا تے ویچیا جاندا اے کہ اک مالک پیشگی دیندا اے، جیہڑا کہ سپریم کورٹ آف پاکستان دے قانون دی رو نال جبری مشقت وی بند اے، چائلڈ لیبر وی بند اے تے پیشگی وی بند اے۔ تے سپریم کورٹ نے واضح طور تے آکھیا سی کہ جنہاں دے ذمے پیشگی موجود اے بھٹھے مزدوراں دے یا باقی جتھے جتھے ایہہ بانڈڈ لیبر چل رہی اے، جبری مشقت چل رہی اے، اوہناں دے ذمے جنی وی پیشگی سی، اوہ ساری معاف کیتی جاندی اے۔ ہن ہوندا ایہہ اے کہ جے 100 روپیہ کسے نے قرض لتا اے تے اوہ ساری عمر اوہدیاں نسلاں اوہدا سود دیندیاں رہندیاں نیں تے 100 روپیہ اپنی تھاں فیر انج تھمب طرح گڈیا جاندا اے۔ ایہدا کی حل اے؟ ایہدا حل کڈھنا پئے گا۔ ایہدا حل راہ جاندیاں سڑک تے نہیں لبھنا کہ کنوں پھڑو تے لے آؤ۔ ایہدا حل ایتھوں کڈھنا پئے گا، جے ہے تاں۔ ہن ایہہ ویکھو کہ ایس ویلے جس قسم دے حالات نیں، جبری مشقت چل رہی اے، چائلڈ لیبر چل رہی اے۔ جیہڑے علاقے سیلاب توں محفوظ نیں، اوتھے ایہہ جبری مشقت، اوتھے چائلڈ لیبر، اوہ اجے تک چل رہی اے۔ ہن اخبار چکو، ٹی وی چکو، کدی کہندا جی فلانے ملک اینی مدد دے رہیا، فلانا ملک اینی مدد دے رہیا اے۔ یار، اک نکی جیہی گل اے، جنے ترلے اسیں I am F دے کیتے نیں قرض پاروں، پاکستان دے وچ اینے بلینرز موجود نیں کہ جے اوہناں نوں وی پھڑ لیا جائے تے میرا خیال اے کہ سانوں نہ I am F کول جان دی لوڑ پینی اے تے نہ ہی ساڈے جیہڑے بال نیں، جیہڑے کہ جبری مشقت کر رہے نیں چائلڈ لیبر دی صورت وچ، اسیں اوہناں نوں وی بچا سکنے آں تے اوہ جیہڑی بانڈڈ لیبر جیہڑی اے، اسیں اوہناں نوں وی بچا سکنے آں۔ ہن اقوام متحدہ دی رپورٹ وچ اک بڑی دلچسپ گل اے۔ اوہ کہندے نیں کہ بانڈڈ لیبر جیہڑی اے، اوہ تھرڈ ورلڈ دے وچ اوہ ایہہ اے کہ اوہ نسلی تے مذہبی بنیاداں تے ہو رہی اے۔ اور سب توں وڈی وجہ اک جیہڑی اے بانڈڈ لیبر دی، جبری مشقت دی، اوہ کہندے نیں جی اوہ اے ویاہ۔ کہ ساڈے ہاں تھرڈ ورلڈ دے وچ جیہڑے ویاہ ہوندے نیں، اوہ جبری رشتے قائم کیتے جاندے نیں تے ساری عمر اوہ بھاویں خاوند اے، اوہ بھاویں بیوی اے، اوہ جبری مشقت کرن تے مجبور اے۔ میرا کھیسا پاٹا اے، عینک جیہڑی اے ڈگ پیندی اے، نہیں تے میں عینک لاہ کے تہانوں ہنے دسدا کہ ڈیٹا کی اے کہ ایس ویلے ساڈے دیش دے وچ جنے وی ویاہے نیں، میرا خیال اے کہ سوائے 2-4% دے، جنے وی شوہر نیں، جنیاں وی بیویاں نیں، اوہ ایسے جبری مشقت دا شکار نیں کہ جس دا اشارہ اقوام متحدہ نے اپنی رپورٹ وچ کیتا اے۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟